بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اس دنیا وچ لوکی آؤندے، قیام کردے تے فیر رخصت ہو جاندے نیں۔ چنگے مندے، ہر طرح دے اعمال کرن والے لوک ہر سماج وچ موجود ہوندے نیں۔ وکھو وکھ سوچاں تے وکھو وکھ نظریے سماج نوں متوازن رکھن دے نال نال ایہدیاں مستقبل دیاں راہواں دی تشکیل دیندے نیں۔ فرق صرف ایہہ ہوندا اے کہ جس تہذیب دا اثاثہ دانش، فکر تے اجتماعی بھلائی دی سوچ رکھن والے لوک ہوون، اوتھے امن، آشتی تے سکون رہندا اے۔ قانون تے آئین دی حکمرانی دے نال نال اوس سماج نوں غیرت، انکھ تے وقار دا استعارہ وی آکھیا جاندا اے۔ جس سماج وچ اجیہے لوکاں دی کمی ہو جائے، اوہدا پچھوکڑ بے شک جنا وی شاندار تے تاریخی حوالہ جیہو جیہا وی معتبر ہووے، اوہدے زوال دا سفر کوئی نہیں روک سکدا۔ پاکستان وچ سیاسی نظریات رکھن والے لوکاں دی کوئی گھاٹ نہیں۔ دائیں تے بائیں بازو دیاں سوچاں، دعوے، نظریے، منشور تے ہور کی ویکھیا جاندا اے۔ بہت گھٹ اجیہے لوک نیں جیہڑے اپنے نظریے دا دیوا بال کے اوہدے چانن وچ سیاسی سفر اگانہہ ودھاندے نیں۔ ایہہ دیوے بلدے رہن تے سماج زندہ رہندا اے۔ اسیں اک دوجے ول ویکھ کے اصلاح دا عمل فرض جان کے نبھاون دی کوشش کرنے آں۔ ایہہ دیوے ہون تے ایہناں دا چانن سانوں اپنے اعمال دا جائزہ لین دی تحریک دیندا اے۔ جے کر ایہہ دیوے بجھ جان تے سیاسی دنیا وچ اجیہا ہنیر مچ جائے جتھے کسے نوں کوئی خبر نہ رہوے کہ کس دا ہتھ کس دے اتے تے کون کیہدا بوجھا کٹ رہیا اے، کون کیہنوں لٹ رہیا اے، کون کیہدی چادر کھوہ رہیا اے۔ بلکہ ساڈے سماج وچوں اجیہے لوک جیہڑے اپنے ہتھ وچ نظریے دا دیوا لے کے لوکائی نوں اخلاقیات دیاں روشن سیاسی راہواں وکھاندے سن، اوہ بڑی تیزی نال رخصت ہو رہے نیں۔ والد محترم فرماندے سن کہ پتر، جس سماج وچوں چنگے لوک رخصت ہون لگ جان تے اوہناں دی تھاں اتے اوہناں جیہے ہور نہ آؤن، تے سمجھ لوو کہ اوتھوں دی لوکائی کوئی اجتماعی گناہ کر رہی اے، کوئی اجیہا عمل جیہڑا رب دی ناراضگی دا سبب بن رہیا اے۔ اوہ عمل ظلم ہو سکدا اے، شرک ہو سکدا اے، ماڑے دی حق تلفی ہو سکدی اے، تے ایہناں سب توں ودھ کسے دا حق ماریا جائے تے سماج اجتماعی چپ دا روزہ رکھ لوے۔ جے کر اجوکے ویلے وچ ایہہ ساریاں گلاں نوں سامنے رکھ کے ویکھیا جائے تے بیلیو، ساڈا سماج فکری، شعوری تے سیاسی حوالے نال جنے گناہ کر رہیا اے، اوہ ناقابل معافی نہیں تے ہور کی اے؟ نہ قانون ماڑے تے تگڑے لئی برابر اے تے نہ ہی آئین دی ترکڑی ہر طبقے نوں برابر تولدی اے۔ اشرافیہ اپنے آل دوالے موجود خوشامدیاں نوں نواز کے اک اجیہا نواں طبقہ تشکیل دے رہی اے جیہدے ہتھ وس ریاست نوں چلانا اے۔ سیاستدان جنہاں ملکی باگ ڈور سانبھنی اے، اوہناں دا اکو نظریہ اے کہ اپنے ٹبر دے جنے جی اسمبلی چ لے آئیے، اونے ہی تھوڑے نیں۔ مطلب، وسائل اتے قابض اکو اشرافیہ جیہدے ہتھ وچ ڈنڈا اے، لوکائی مسلسل مایوسی تے ناامیدی دی دلدل وچ دھنس رہی اے۔ متر پیاریو، میں عرض کیتا اے، جد کسے وی سماج وچوں روشنی پھیلان والے لوک گھٹ جان تے سمجھ لوو کہ آؤن والا ویلا چنگا نہیں۔ کل اسیں اک اجیہے مہان شخص نوں مٹی دے سپرد کر کے آئے ہاں، جس دی ساری حیاتی اپنے نظریے دا دیوا بال کے لوکاں نوں خیر دی دعوت دیندیاں گزری۔ میری مراد محترم امیر العظیم ہوری اس دنیا توں چلانا کر گئے۔ جس دنیا نوں اوہناں نے اپنی پوری حیاتی اس امید اتے دے چھڈی کہ شاید کدی دے لوکی ذات، قوم، برادری تے سسٹم دی سیاست نوں چھڈ کے خالصتاً نظریے دی سیاست کرن والے دے نال ٹر پین۔ اوہناں نے 80 دے دہاکے وچ سٹوڈنٹ پالیٹکس کیتی تے اسلامی جمعیت طلبہ دے پلیٹ فارم توں مولانا مودودی دے نظریے دی مشعل نال اپنی سوچ دا دیوا بالیا۔ اوہ انتہائی مخلص تے ایماندار سیاستدان سن۔ جد سٹوڈنٹ یونین دی پالیٹکس کر رہے سن تے اوہناں دے مخالف دھڑے وچ خواجہ سعد رفیق ہوری شامل سن۔ فیر کئی واری میری موجودگی وچ دوواں دی ملاقات ہوئی، گپ شپ ہوئی تے اکو فورم اتے اساں تناں اپنے اپنے نظریے مطابق گل بات وی کیتی۔ پر مجال اے کوئی اک جملہ وی اجیہا ہویا ہووے جیہدا مطلب ماضی دی سیاست وچ نظریے توں ہٹ کے کوئی اک پیر وی پٹن دی گل شامل ہووے۔ امیر العظیم ہوراں نے جیہڑی سیاست کیتی، اوہ خالصتاً خدمت تے تے اسلامی جذبے نال جڑی ہوئی سی۔ میرے والد مولانا مودودی دے سنگیاں چوں سن۔ میں اوہناں توں علیحدہ راہ اختیار کیتی۔ میں پاکستان پیپلز پارٹی دا حصہ بنیا، پر کدی وی ساڈے نظریاتی اختلافات باہم احترام دی لکیر توں اگانہہ نہیں گئے۔ ایہہ اوہ تربیت سی جیہڑی جماعت دے کارکناں دا سب توں وڈا اثاثہ رہی۔ میرے والد نے مینوں مکمل آزادی دتی کہ میں جیہڑے وی سیاسی نظریے نال جڑاں، اوہناں نوں کوئی اعتراض نہیں۔ اوہناں دی نصیحت سی کہ صرف ایہہ گل یاد رکھیں کہ کدی وی سیاست نوں ذاتی مفاد دا حصہ نہیں بنانا۔ جس دن سیاست ذاتی مفاد بن گئی، اوس دن ایہہ عبادت توں گناہ چ بدل جائے گی۔ امیر العظیم ہوراں نے اپنی حیاتی دیاں لوڑاں پوریاں کرن لئی بڑی محنت کیتی۔ فیوچر ویژن ایڈورٹائزنگ ایجنسی بنائی، میڈیا نال جڑ کے اپنے روزگار دا انتظام کیتا، پر مجال اے کدی وی اوہناں نے ایس لکیر توں ایدھر اودھر ہون دی سوچ نوں اپنے آل دوالے وی پھڑکن دتا ہووے کہ میں جماعت نال وابستگی دا سہارا لے کے میرٹ توں ہٹ کے نوں کھٹ لواں۔ بیشتر لوک تے ایہہ وی نہیں سی جاندے کہ امیر العظیم ہوری کسے ایڈورٹائزنگ ایجنسی دے مالک وی نیں۔ جیہڑے جاندے سن، اوہ اج وی گواہی دین گے کہ امیر العظیم ہوراں کدی کسے دا حق نہ رکھیا۔ نہیں تے ایڈورٹائزنگ ایجنسی دا دوجا مطلب وی لوکاں دا حق مارنا، بے ایمانی کرنا، کمیشناں دینا تے کھانا اے۔ میں کئی اجیہے ایڈورٹائزر نوں جاندا ہاں جنہاں نے اخبار مالکاں دے ارباں روپے دینے نیں۔ کئی ملکوں باہر نس گئے، کئی فراڈ کر کے روپوش ہو گئے تے کئی بڑے ڈھیٹھ پنے نال آکھدے نیں، جدوں پیسے ہون گے اودوں دے دیواں گے۔ پر امیر العظیم نے اجیہے گندے دھندے وچ رہن دے باوجود اپنے تن دے چٹے لیڑیاں اتے کدی اک داغ وی نہیں لگن دتا۔ اوہنے جو وعدہ کیتا، جو کمٹمنٹ کیتی، اوہ ہر حال وچ پوری کیتی۔ اس لئی اوہناں نوں اپنی کوئی شے ویچنی پئی، گھاٹا کھانا پیا یا فیر کسے نال ادھار کر کے اپنی زبان پوری کرنی پئی۔ امیر العظیم ہوراں کدی وی کسے نوں ایہہ کہن دا موقع نہیں دتا کہ بھئی اج دا وعدہ سی تے کل ہو گئی اے۔ مینوں امیر العظیم ہوراں نوں مرحوم آکھن دا حوصلہ نہیں۔ اک اجیہے شخص نوں کیویں آکھاں کہ اوہ ٹر گیا اے، جیہڑا ہمیشہ اپنے سنگیاں دے اوکھے سوکھے ویلے وچ کنڈ اتے موجود ہوندا سی۔ اجیہا شخص جیہڑا خلوص دی مجسم تصویر سی۔ اجیہا کردار جیہنے ہمیشہ بھائی چارے تے محبت دی گل کیتی۔ اجیہا نفیس سیاستدان جیہدیاں سوچاں ہمیشہ دوجیاں نوں جوڑن دی گل کردیاں سن۔ کل امیر العظیم ہوراں نوں رخصت کرن ویلے انج لگ رہیا سی جیویں پورے دا پورا شہر اپنے محسن نوں رب دے حوالے کرن آیا اے۔ نہ سیاسی وابستگی، نہ نظریاتی اختلاف، نہ مسلکی حوالہ تے نہ ہی کوئی مذہبی معاملہ۔ ہر طبقے نال جڑت رکھن والے لوک پورے سماج دے اس عظیم شخص نوں رب راکھا آکھن لئی موجود سن۔ میں ہر اکھ وچ اتھرو ویکھے، میں ہر چہرے اتے اوہ اداسی پڑھی جیہڑی امیر العظیم نال محبت دی ناقابل بیان کہانی سی۔ امیر العظیم جماعت اسلامی نہیں، ساڈی سیاست، وقار، عزت دا اجیہا حوالہ سن جیہدے بارے اسی فخر نال آکھ سکدے سی کہ اجیہے اوہ لوک ساڈے سماج وچ موجود نیں جنہاں دا ہونا رب دی رحمت تے محبت دی علامت ہے۔ اج ایہہ حوالہ رخصت ہو گیا۔ اج اجیہا باب بند ہو گیا جس وچ صرف اور صرف محبت، خلوص تے سماج سیوا سی۔ امیر العظیم جی رب دے حوالے۔ میرے کول اکھر نہیں جنہاں نال میں ایہہ آکھ سکاں کہ امیر العظیم ہوراں نوں ہن پرت کے واپس نہیں آؤنا۔ ہن پنجاب ہاؤس وچ اوہ ڈیرے تے بیٹھکاں نہیں لگنیاں جنہاں وچ تہاڈے ہاسے گونجدے سن۔ ہن پنجاب ہاؤس نے مڑ کے تہاڈی میزبانی نہیں کرنی۔ ہن میں اپنے فون دی سکرین اتے اوہ ناں نہیں ویکھنا جیہدے سامنے آؤندے میرے چہرے اتے اک اجیہی مسکراہٹ آ جاندی سی جیہڑی سارے دکھ درد دور کر دیندی سی۔ ہن میرے فون وچوں اوہ آواز نہیں آؤنی جیہڑی آکھدی سی کہ بٹ صاحب، چاہ دا بندوبست کرو، میں منصورے توں پنجاب ہاؤس آ رہیا واں۔ میں مزید ہور کجھ نہیں کہہ سکدا۔ اجازت دیو، رب راکھا۔